أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جڑے تھکے کہنے میں بیٹھے ہیں باواز بلند سرکار دی بارگاہ جو دے پاک پیش فرماؤ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ جڑا مرشد دا دیدار کر کے تھر دے بیٹھے ذرا اللہ سبحان اللہ سبحان اللہ آواز ہی آواز نال جو دے پاک سناؤ سرکار دی بارگاہ جو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الحمدللہ سالانہ مدرسے دی اے جو محفل ہوندی ہے اور حضور دے ذکر دی محفل اللہ تبارک و تعالی جتنے بھی معاملین ہیں اس مدرسے دے اور خود قبلہ استاد قاری کاشف صاحب دے اللہ تعالی شاکر صاحب اور تمام یا صاحبان جو کہ ملتے ہر سال حضور دے ذکر دی سونی محفل سجے نے اللہ انہاں دی محبت اپنی پاک بارگاہ وچ قبول فرماوے میرے تو پہلے قبلہ قاری القرا فخر القرا قاری خورشید الحسن نعیمی صاحب قرآن پاک دی تلاوت فرمیندے پئے ہیں جڑے جڑے قرآن سن تے خوش بنے دے اللہ سبحان اللہ میں چونکہ آپ دے ہی علاقے داں گھر داں میں تھوڑی دیر حاضری میں نہیں اور رکن بعد ملک پاکستان دے عظیم ثنا خاں میری مراد جناب بھائی محمد عمران علی میرے صاحب تشریف فرمائے آپ زیادہ ٹائم انہوں کو سننے جڑا حضور دا ذکر سننا چاہتے اللہ سبحان اللہ درود پاک پڑھو سرکار دی بارگاہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ قرآن قصیدہ بولو تو سبحان اللہ اے ساؤنڈ قاری صاحب دی تلاوت دی لنگی میں ایک دو منٹ تسا کھولے تے ول اچھی ریت بند کر دیتے ہوئے اگر کھول سکے تو کھولو چاہ اور تسا زبان کھول دے تو پھر اللہ جو سبحان اللہ قرآن قصیدہ من تھار محمد دا سبحان اللہ دو زخمی کبھی جانا جی حبدار محمد جڑا جڑا حضور دا حبدار ہے اللہ تے سبحان اللہ مل دے پڑھن چار دو زخمی کبھی جانا جی حبدار اللہ تے سبحان اللہ سبحان اللہ اللہ شیخ سماعت فرماؤ واقعہ حضرت یوسف علیہ السلام دا اب علماء کو سن چکے ہوئے بہت دفعہ کہ اون اپنے سہیلہ دی دعوت کیتی ہو حسن یوسف لکھاون واسطے شہر دے اگر وہ زلیخا میرے میٹھے محبوب کو دے دی دعوت کیا کر دوں حضرت اللہ تو سبحان اللہ چھریاں دے نشانے تے دل ہوں دا زلیخا چھریاں دے نشانے تے دل ہوندا زلیخا دا ایک وار جی تک لینی
کوارے جے پک لے دی رخ سار محمد دا رخ سار محمد دا ہکوار جے پک لے دی رخ سار سبحان اللہ اور حضور دا عاشق جڑ ویلے موت دے قریب ہونے ان کی خواہش کیا ہوتی ہے میں تو نے سوات اندے حوالے کرنا چاہنا اگر تواری بھی یہ خواہش بنے تو سبحان اللہ ضرور سنا چھوڑا ہے مر جاواں میں جس ویلے عمران بھائی مر جاواں میں جس ویلے دفنانا ذرا جلدی مر جانا میں جس ویلے دفنانا ذرا جلدی وچ قبر دے کرنا حضور دیدار کرنا ارادہ اور دعا کرو اللہ تبارک و تعالیٰ آپ کو حضور دا دیدار بھی نصیب فرماوے حضور کو پہچان بھی نصیب اجپال نے کرم کما چھڈیا گناہگاراں نوں سینے لا چھڈیا اور جد عاشقی مر گیا قبر میں آقا نے دیدار کرا چھڈیا وچ قبر دے کرنا کعبہ پیا جھکدا اے سرکار دے روزے نوں جڑے مدینہ دیکھا ہے کعبہ پیا جھکدا اے سرکار دے روزے نوں کعبے دا وی کعبہ اس دے وچ کوئی شک کوئی نہیں اس دے وچ کوئی شک کوئی نہیں اسا سنیا دی جاگیر علی اور حب نبی ہے مہر علی حب نبی ہے مہر علی وہ مہر علی داری پیر علی پاک نبی دار
جڑا فرید ہے ذکر کرنا اللہ کا سبحان جیوے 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 یا فرید سہڑا جیوے جیوے او جیوے یا فرید سہڑا جیوے یا فرید سہڑا جیوے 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 یا فرید سہڑا اسمانی تارا اے جیوے یا فرید سہڑا اسمانی تارا اے ساڈے تے دکھیاں دا کم شکر سہارا یا فرید سہڑا کوئی گل دی گانی شکر صاحب تشریف فرمائے جیوے یا فرید سہڑا کوئی گل دی گانی نال سدا پیر لگدا سبحان اللہ نال سدا پیر لگدا نال دل دا جانی نال سدا پیر لگدا نال دل دا مکمل اور ملک پاکستان دے عظیم سنا خان کی پہ حاضر سننے جڑا ذکر فرید سن تے خوش کر ہتھ گچا دے اللہ سبحان اللہ جیوے یا فرید سہڑا کوئی ساوے بن مایا وچھڑے مل پوندے راہ سبحان اللہ وچھڑے مل پوندے چل پا the